لگاؤ اپنے وطن دے نال لگانا ہوئے تھے نہیں ملیا۔ اللہ اکبر کبیرہ۔ تو کی مطلب وطن بڑا عزیز ہے، وطن دے نال سارے بڑا پیار کرتے ہیں۔ یہ تو تے شجر و حجر نمادان جمادان اور اس دے نال نسبت والی چیزاں انہاں دے نال دل لگا ہوندا ہے۔ تو جتھے بھی بندہ گیا ہوئے دل وطن دے نال ہی لگا ہوندا ہے۔ تو وطن تو ود بھی قیمتی ایک چیز ہے جن کی خاطر بندہ وطن کو قربان کر دیتا ہے، وطن کو چھوڑ دیتا ہے۔ وہ ہے مال، زر، دولت کی خاطر انسان وطن کو قربان کر دیتا ہے۔ دوستان گرامی، اس دولت تو ایک قیمتی ایک چیز ہے جنہوں جان کہتے ہیں، یعنی وطن پہلے قربان کیتا کیندے تو مال کو، ہن مال قربان کر رہا ہے اپنی جان تو، کیونکہ مال چلا گیا واپس آ جائے گا، جان چلی گئی واپس نہیں آئے گی۔ اگر جان تے بنی ہوئے بندہ کہتا ہے ڈاکٹر صاحب میری جمع پونجی ساری لگتی ہے لگ جائے پر مینوں ٹھیک کر دیو، میں صحت یاب ہو جاواں، میں ٹھیک ہو جاواں۔ دوستان گرامی، معلوم ہویا کہ وطن تو ود قیمتی ہے مال، مال تو ود قیمتی ہے جان۔ ہن جان تو بھی ود ایک چیز قیمتی ہے جنہوں عزت آکھیا جاتا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ یہ جان تو بھی ود قیمتی ہے۔ بزرگان دین ارشاد فرماندے نے، فرمایا تو سفر دی حالت دے اندر جا رہا میں، تینوں ڈاکا پہ گیا وے، انہاں آکھیا وے یا جان دے تے یا اپنا مال دے۔ بزرگان دین فرماندے نے ہن مال دے دیویں جان نہ دیویں، فرمایا مال چلا گیا واپس آ جاوے گا پر جان گئی واپس نہیں آوے گی۔ جان تو ود قیمتی ہے عزت۔ ہن بزرگ فرماندے تو سفر کرتا جا رہا میں، تیرے نال تیری عزت ہے۔ انہاں ڈاکواں نے آکھیا وے، رہزناں نے آکھیا وے کہ یا جان دے تے یا اپنی عزت دے۔ تو بزرگان دین فرماندے نے جان دے دیوی عزت دے حرف نہ ہون دے۔ اللہ اکبر کبیرہ۔ کی مطلب؟ فرمایا حضور علیہ السلام دا فرمانے والی شان ہے لا یدخل الجنت دیوسن، فرمایا جیڑا دیوس ہوندا وے، جیڑا اپنی عزت دی پرواہ نہیں کرتا، فرمایا ایک تو جنت دے اندر نہیں جاوے گا، جہنم دا ٹھکانہ ہوے گی۔ بزرگان دین فرماندے نے، فرمایا جان چلی جاوے تو فرمایا شہید کہلوانے گا، شہادت دا درجہ تینوں نصیب ہو جاوے گا۔ تے عزت فرمایا اندے تے حرف نہ ہون دینی، جے عزت دے گا پھر دیوس بن جاوے گا۔ تے دیوس کون ہوندا وے؟ جیڑا اپنی دھی بہن دی عزت نہیں کرتا، انہاں نو چار دیواری دے اندر نہیں رکھدا، انہاں نو پردے دے اندر نہیں رکھدا، فرمایا دیوس ہے۔ بخاری شریف دی حدیث ہے، صحیح حدیث دی کتاباں دے اندر آندا وے، حضور علیہ السلام نے ارشاد فرمایا لا یدخل الجنت دیوس، فرمایا دیوس جنت وچ نہیں جائے گا۔ اللہ اکبر کبیرہ۔ تو دوستان گرامی، وطن قیمتی سی، وطن نو چھڈیا، وطن تو بعد مال قیمتی ہے، مال حاصل کرن دی خاطر وطن قربان کر دینے، ہن مال تو ود قیمتی ہے جان، مال قربان کر دیتا جان تو، ہن جان تو ود قیمتی ہے عزت، عزت قربان کر دیتی۔ تو اس عزت تو ود ایک چیز قیمتی ہے، وہ کی ہے؟ حضور علیہ السلام دا دین، دین مصطفیٰ جنہوں آکھیا جاتا ہے۔ اس دین اسلام دی خاطر وطن بھی قربان کرنا میں، مال بھی قربان کرنا میں، جان بھی قربان کرنی ہے، عزت بھی قربان کرنی ہے۔ کس دی خاطر؟ حضور علیہ السلام دے دین مصطفیٰ دی خاطر۔ بولو سبحان اللہ۔
اللہ رب العالمین جل مجدہ الکریم دا پاک قرآن فرماؤندا وے یا ایھا الذین آمنوا ادخلوا فی السلم کافہ ولا تتبعوا خطوات الشیطان انہ لکم عدو مبین۔ اللہ رب العالمین فرماندا ہے اے ایمان والیو اسلام دے اندر فرمایا پورے داخل ہو جاؤ، شیطان دے قدماں تے نہ چلو، انہو لکم عدو مبین، تھوڑا کھل مکھلا دشمن۔ دوستان گرامی، جدو اللہ رب العالمین ارشاد فرما رہے ہیں کہ شیطان دے قدماں تے نہیں چلنا، وہ تھوڑا کھل مکھلا دشمن ہے، تے پھر تنا اوہی ہے، سیانا بندہ اوہی ہے جیڑا دشمن دے پیچھے نہ چلے بلکہ رب رسول دے دین تے چلتا نظر آوے۔ میں ایک مثال دینا تانوں، چوکیدار رکھنا ہوئے نا، چوکیدار جیسی آنے ہیں یار چوکیدار سخت ہونا چاہیے، کسے دا بھی لحاظ نہ کرے، یعنی چوکیدار اپنا صحیح کرے۔ اگر چوکیدار اسی میٹھا رکھ لینے ہیں، ادھر راہزن ڈاکو آن، چور آن، لٹیرے آن، وہ آکھن خبردار، تے وہ ایک جگہ پگل جاوے، میٹھا بن جاوے، آکھے بھی ٹھیک ہے میں ستا ہوں تو تسی جاؤ جگہ لٹ کے چلے جاؤ، ان وہ جگہ لٹ کے چلے جان، تے وہ آکھے کہ میں صبح مالکاں نوں آکھاں گا میں تے ستا سی، تے لہذا ڈاکو آئے نے پتہ ہی نہیں چلیا۔ انج دا جڑا چوکیدار ہے وہ کیا تسی رکھنا پسند کرو گے؟ نہیں پسند کران گے۔ اچھا ایمان والے بیٹھے ہو، دنا سیانے لوگ بیٹھے ہو، دوستان گرامی، دنیا دی خاطر، دنیا بچان دی خاطر، ساڈا مال زار گھر بچ جاوے، انہوں بچان دی خاطر اسی چوکیدار جڑا ہے میٹھا رکھنا پسند نہیں کرتے، تے جس وقت واری آوے دین دی، اسلام دی، غیرت دی، حیا دی اور تواڈے ایمان دی، تاکہ تواڈا ایمان سلامت رہے، تے اس وقت میٹھے مولوی دی کیوں لوڑ پہ جاندی؟ یعنی یہ دنیا دا ایک قاعدہ قانون ہے، جے اگر دنیا نو بچان دی خاطر سخت چاہیے ہے چوکیدار، تے سیدی اعلیٰ حضرت امام محمد رضا سرکار فرماندے نے تو ادھر ادھر کی بات نہ کر، مجھے یہ بتا قافلہ کیوں لٹا، مجھے راہزنوں سے غرض نہیں، تیری راہبری کا سوال ہے۔ آپ فرماندے نے اتو جبے کبے دستانہ ٹوپیاں پا لین تے وچوں راہزن ہون، ڈاکو ہون، جڑے تیرے میرے ایمان دے لٹیرے بن کے بیٹھے نے، وہ کیڑے نے؟ نجدی نے، رافضی نے، خارجی نے، دین دے دشمن نے، یہود و نصارا نے، جڑے میٹھے بن کے تیرے میرے ایمان نو لٹ رہے ہیں۔ سیدی اعلیٰ حضرت سرکار فرماندے نے سونا جنگل رات اندھیری چھائی بدلی کالی ہے، سونے والوں جاگ کے رہیو چوروں کی رکھوالی ہے۔ اللہ اکبر کبیرہ۔ آپ فرماندے نے جاگ کے رہیا جے۔ معلوم ہویا میرے ملت دے نوجواناں جے دنیا دی خاطر سانو سخت چوکیدار چاہیے تے ساڈے ایمان نو بچان واسطے، دین نو بچان واسطے جڑا مولوی چاہیے وہ بھی سخت چاہیے۔ بولو سبحان اللہ۔ تا شاعر کہندا میٹھے میٹھے سونے تیرے بول کملی والیا، میٹھے میٹھے سونے تیرے بول کملی والیا، کج لیندے آسیاں دے پول کملی والیا۔ میں کہ ٹھیک یا اگلا فقرہ بھی سن، بولو سبحان اللہ۔ میٹھے میٹھے سونے تیرے بول کملی والیا، میٹھے میٹھے سونے تیرے بول کملی والیا، کھولی جاندے منافقاں دے بول کملی والیا۔ بولو سبحان اللہ۔ تو
آ میرے ملت دے نوجوانا توجہ فرمانا، حضرت سید اسماعیل شاہ صاحب بخاری رحمت اللہ تعالی علیہ اے اکاڑے دی سرزمین دا بے تاجدار بادشاہ میرے میاں شیر ربانی سرکار دا مرید خاص، آپ سرکار اس آیت دی تفسیر فرماؤندے نے یا ایھا الذین آمنوا ادخلوا فی السلم کافہ۔ سید اسماعیل شاہ صاحب بخاری فرماؤندے نے فرمایا اللہ رب العالمین فرماؤندا یا ایھا الذین آمنوا اے ایمان والیو، اگے آپ فرماندے نے آمنو، فرمایا ان دے اندر چار حرف نے، آمنو دے اندر فرمایا چار حرف نے، آپ فرماندے نے الف دے نال اللہ رب العالمین نو مننا وے، اور میم دے نال محمد رسول اللہ نو مننا وے، نون دے نال فرمایا اللہ دے سارے نبیاں نو مننا وے، واو دے نال اللہ رب العالمین دے سارے ولیاں نو مننا وے۔ اللہ اکبر کبیرہ۔ میرے ملت دے نوجوانا، اللہ رب العالمین ارشاد فرماندا ہے آمنوا ادخلوا فی السلم کافہ، فرمایا اے ایمان والیو اسلام دے اندر، دین دے اندر فرمایا پورے پورے داخل ہو جاؤ، وَلَا تَتَّبِعُوا خُطُوَاتِ الشَّيْطَانِ، اور شیطان کے قدمہ تے نہ چلو، اِنَّهُ لَكُمْ عَدُوٌّ مُّبِینٌ، تہاڈا کھل کھلا دشمن۔ سورۃ بقرہ کے اندر اللہ رب العالمین ارشاد فرماتا دوسرے مقام پہ یا ایھا الناس کلوا مما فی الارض حلالا طیبا ولا تتبعوا خطوات الشیطان انہ لکم عدو مبین۔ اللہ رب العالمین ارشاد فرماتا ہے، فرمایا ایمان والیو لوگو جیڑیاں چیزاں زمین دے اندر فرمایا حلال تے پاکیزہ نے، فرمایا وہ کھاؤ، اور شیطان دے قدماں تے نہ چلو، وہ تہاڈا کھلا دشمن ہے۔ کی مطلب؟ فرمایا حلال چیز دے نزدیک جایا جے، حرام دے نیڑے نہ جایا جے۔ سبحان اللہ، اللہ اکبر کبیرہ۔ مومن مسلمان دا نام وہی ہوندا وے جڑا اللہ رسول دے حکمات تے عمل کردا ہویا نظر آوندا ہے۔ بولو سبحان اللہ۔ سورۃ انعام دے اندر رب العالمین ارشاد فرماندا ہے کلوا مما رزقکم اللہ ولا تتبعوا خطوات الشیطان انہ لکم عدو مبین۔ اللہ رب العالمین ارشاد فرماندا ہے، فرمایا اللہ تعالیٰ دا دتا ہویا رزق کھاؤ تے شیطان دے قدماں تے نہ چلو، او تہاڈا کھلا دشمن ہے۔ بولو سبحان اللہ۔ یار اللہ رب العالمین تا جگہ جگہ تے سانو متنبع کر رہا ہے، دس رہا ہے، فرما رہا ہے کہ حرام تو بچ جایا جی، حرام دے نزدیک نہ جایا جی، حلال دے نزدیک جایا جی۔ بولو سبحان اللہ۔